بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، کداں تسی سارے؟ ودھیا؟ لو جی، رب سوہنا تہانوں سلامت رکھے، شاد رہوو، آباد رہوو، ہسدے رہوو، وسدے رہوو۔ نویں شاعری نال تمنا تہاڈی خدمت وچ حاضر ہو گئی اے۔ تے جناب، اج ویکھو کنا پیارا ماحول اے۔ میں کہیا اپنے ناظرین نوں ذرا اپنے پنڈ دا ماحول، ایہہ ویکھو کنے سوہنے سوہنے امرود لگے ہوئے نیں، بڑا پیارا خوبصورت امروداں دا باغ اے۔ تے آپاں اج ایتھے ویڈیو شوٹ کرن واسطے آئے ہوئے آں۔ تے میں کہیا اپنے ناظرین نال ساری شیئرنگ تے اساں کرنی کرنی اے، لیکن شاعری وی نال نال چلنی چاہیدی اے۔ تے اج دی ساڈی پنجابی دی وی شاعری اے کہ پیار کرن دیاں سزاواں ملیاں، پیار کرن دیاں سزاواں ملیاں، ہوکے ملے تے ہاواں ملیاں۔ پیار کرن دیاں سزاواں ملیاں، ہوکے ملے تے ہاواں ملیاں۔ جان توں ودھ کے جیہنوں چاہیا، جان توں ودھ کے جیہنوں چاہیا، اوتھوں نہ وفاواں ملیاں۔ بڑی تانگھ سی دل وچ جیہڑی، بڑی تانگھ سی دل وچ جیہڑی، نہ اوہ زلفاں تے نہ چھاواں ملیاں۔ اسیں تک تک تھک گئے سجناں نوں، اسیں تک تک تھک گئے سجناں نوں، پر اوہناں دیاں نہ نگاہواں ملیاں۔ پیار کرن دیاں سزاواں ملیاں، ہوکے ملے تے ہاواں ملیاں۔ لو جی، ایہہ تاں سیگی تمنا دی شاعری۔ تسی میری ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کرنا، لائک کرنا، کمنٹس کرنا، بیل آئیکن تے جناب پریس کرنا نہیں جے بھلنا۔ تے جنہے ہجے تک تمنا دے چینل سبسکرائب نہیں کیتا، سبسکرائب وی ضرور کریو۔ دعاواں وچ مینوں یاد رکھیو۔ رب راکھا۔